الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں میری طرفوں السلام علیکم جی۔ تسیں ویکھن ڈئے او اپنا پنجابی ولاگ تے میں تہاڈا دوست محمد سلطان تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ اسیں اج آئے ہاں جناب، دوست احباب بیٹھے نیں تے سردی نوں انجوائے کرن ڈئے نیں، اگ سیکن ڈئے نیں۔ ایہناں نوں جناب اسیں پچھنے آں کہ تسیں سردی دے موسم نوں کنا کر انجوائے کرن ڈئے او تے اگ سیک کے جناب تہانوں کنا کر مزہ آ رہیا۔ تے چلو جناب، اسیں ہن چلنے دوستاں نال، کچھ دوست پچھے کم کر رہے نیں۔ جناب، سردی دی لہر بہت تیز ہے۔ اج 26 دسمبر ہے تے شدید ترین سردی پین ڈئی ہے۔ ہر طرف لوک جیہڑے نیں نا، اوہ جناب اگ دے اگے بیٹھے نیں، اگ نوں انجوائے کرن ڈئے نیں، اپنے جسم نوں ہیٹ دے رہے نیں کہ سردی دی شدت توں جیہڑا نا بچیا جا سکے۔ تے ہن جناب اسیں تہانوں لے کے چلنے آں دوستاں دی طرف، اوہ دسنے آں کہ جناب اوہ کنا کر انجوائے کر رہے نیں۔ شکریہ فیصل بھائی۔ ایہہ جناب بھائی ہوناں اگ جیہڑی ہے نا، اوہ بالی ہوئی ہے، اگ ذرا تھوڑی بجھی ہوئی ہے۔ تے اسیں جناب بیٹھے ہوئے ہاں بھائی محمد ندیم دے ڈیرے دے اپر، تے اوتھے جناب اسیں اگ سیکن ڈئے ہاں تے اوہناں کول پچھنے جناب، تسیں اگ سیک کے کنا کر انجوائے کرن ڈئے او؟ السلام علیکم ندیم بھائی۔ وعلیکم السلام۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، اللہ پاک دا احسان ہے اور شکر۔ جناب، ویکھن ڈیا صبح صبح تہاں اگ جلائی ہوئی ہے تے اگ نوں واہوا انجوائے کرن ڈئے او۔ جی، اسیں انجوائے اس واسطے کرنے آں، ساڈے کول کوئی بھین بھرا آ کے بہوے جناب، تے اوہدے نال جناب اپنا نال اوہ تھوڑی ہیٹ وی اوہنوں جانی چاہیدی ہے، ٹھیک ہے نا؟ جی۔ تے جناب، اسیں ویکھن ڈئے ہاں کہ تسیں تھوڑی دیر پہلاں دوستاں نوں چاہ وی پلان ڈئے سو، چاہ دا وی اہتمام کیتا سی تے نال جناب اگ جلائی ہوئی سی۔ جی۔ تے جیہڑا آندا ہے جناب اگ سیکدا ہے تے اوہ اپنا جناب اپنے جسم نوں گرم کردا ہے تے بڑا خوش ہوندا ہے۔ السلام علیکم بھائی، بھائی طارق صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت سو ٹھیک ہے؟ جناب، کی ہو رہیا؟ کم شم توں فارغ ہو کے تے اگ سیکی جان ڈئے، اگ نوں انجوائے کرن ڈئے۔ میرا خیال کہندا جیہڑا بندہ اک واری اگ دے اگے بہہ جاندا، اوہدا دل نہیں کردا کہ ایہدے کول اٹھے۔ ایہہ اگ دی تاثیر ہے کہ بندیاں دی تاثیر ہے؟ بس کوئی اگ دی، کوئی بندیاں دی۔ تے واہوا مزہ آندا اگ سیک کے؟ بہت مزہ آ گیا۔ خوب انجوائے کیتا وے۔ تے ایہہ جناب بیٹھے ہوئے نیں زمان صاحب۔ زمان بھائی، کی حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کی ہو رہیا ہے؟ بزنس، اگ سیکی جا رہی نالے۔ اچھا، اگ سیکی جا رہی ہے جناب۔ ایہہ ویکھو، سارے دوست جیہڑے نیں نا، اوہ اگ دے اگے بیٹھے ہوئے نیں تے خوب مزہ آیا اگ سیک کے۔ جی۔ تے ایہہ کنی کو دیر کم چلدا رہے گا اگ والا؟ ایہہ 1 گھنٹہ کر لئی دا۔ ٹھیک ہو گیا جی۔ سعد صاحب، تہاڈا کی حال ہے؟ جی، الحمدللہ۔ تسیں وی اگ سیکن ڈئے او؟ بس فیر ساریاں دے نال ہی۔ ایہدا مطلب ہے کہ سردی بہت زیادہ ہے، اس واسطے تسیں اگ سیکن ڈئے او۔ سردی زیادہ نہیں ہے، بس انج ہی، بس ذرا ٹائم پاس ہو جاندا گھڑی دا۔ ایہہ اگ دے کمال نیں کہ تہانوں اپنے کول کھچ کے لے کے آندی ہے۔ انج ہی گل ہے، انج ہی۔ سچی۔ ہاں جی باجوہ صاحب، کی ہو رہیا؟ پان کھادا جا رہیا؟ کیا ہو رہیا، سردی دور ہوئی جا رہی ہے۔ سردی دور ہونی۔ پان کھان دے نال کی اپنا تسیں محسوس کردے ہو جسم دے وچ؟ جسم دے وچ گرمی محسوس کرنے آں۔ اچھا جی۔ تے نالے تسیں اگ وی سیکن ڈئے ہو تے اگ نوں وی انجوائے کرن ڈئے ہو، اگ دا وی مزہ خوب ہے۔ ایک تیر سے دو شکار۔ ایک تیر سے دو شکار۔ لو جناب، ایہہ سارے دوست جیہڑے نیں نا، ایہہ تسیں ویکھن ڈئے ہو کہ اگ سیکن ڈئے نیں تے خوب اگ نوں جیہڑا ہے نا، ایہہ انجوائے کرن ڈئے نیں۔ تے اگ وی جناب، اگ دے کولے جیہڑے نیں نا، ایہناں دا بڑا مزہ ہے۔ تے مزید جناب ساڈے نال ہور دوست آئے نیں اگ سیکن واسطے، تہانوں اوہناں دا وی جناب اپنا جیہڑا نا پوائنٹ آف ویو دسنے آں۔ ہاں جی سردار جی، کی حال ہے؟ اللہ دا کرم، ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ کی گل، بڑا یونیفارم پایا، کتھے چلے ہو؟ کرکٹ کھیڈن جا رہے جی۔ تے اچھا، اج اج ذرا اگ دے مزے پہلاں لے رہے آں نا۔ اچھا، اچھا، ٹھیک۔ جوش ہو کے فیر کرکٹ جاواں گے۔ تے کنہاں نال میچ ہے جناب تہاڈا اج؟ پسرور سٹالین دے نال۔ پسرور سٹالین دے نال۔ پسرور سٹالین ورسز پورب۔ باجوہ الیون لے لو۔ ہیں؟ باجوہ الیون کہہ لو۔ باجوہ الیون جناب، ٹھیک ہو گیا۔ تے اج دا میچ ون کرو گے؟ انشاءاللہ۔ پنڈ والیاں نوں سرپرائز دو گے؟ انشاءاللہ۔ چلو جی، اللہ تعالیٰ تہاڈا حامی و ناصر ہوئے جناب۔ تے ایہہ جناب تسیں ویکھن ڈئے ہو دوست جیہڑے نیں نا، اوہ اگ نوں خوب انجوائے کرن ڈئے نیں۔ ایہہ ویکھو جناب، تہاڈے سامنے بابا جی آئے نیں۔ ایہہ جناب سانوں سنان ڈئے نیں۔ ایہہ جناب میاں محمد بخش صاحب کھڑی شریف والے جیہڑے نیں، اوہناں دا جناب ایہہ کلام پڑھ رہے نیں۔ تے ذرا جناب توجہ دے نال سنیو جے۔ ایہہ دوست اتھے جناب اگ سیکن ڈئے نیں، سردی نوں انجوائے کرن ڈئے نیں۔ وے نسلاں دے نیں کڈی مل نہیں پاندے۔ ہائے بے شرمندگی الوے نالوں اے ساگ سروں دا چنگا۔ ہائے بے غیرت دی یاری نالوں۔ ہاں، سدا نہ باغیں بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں۔ سنن ڈئے او جناب تسی بیان بابا جی ہوراں دا، بڑی توجہ دے نال سنو جناب۔ امید ہے کہ تہانوں بڑا مزہ آ رہیا ہوئے گا۔ سردی دی شدت بہت زیادہ وے۔ مولا تیری مرضی۔ تے باغ تیرے وچ ارئیل طوطا پھردا ڈالی ڈالی، جنہاں دا دنیا تے۔ ہائے روگاں وچوں روگ ولڑا، جس دا نام غریبی، کنڈ ولا کے لنگھ جاندے نی رشتہ دار قریبی۔ جناب، تہانوں ساڈی ویڈیو لگے چنگی تے میرے چینل اپنے پنجابی ولاگ نوں سبسکرائب کر دیو تے نالے گھنٹی دے بٹن نوں وی دبا دیو، تاکہ اگلیاں میرے جیہڑے ویڈیو نیں اوہناں دا نوٹیفکیشن تہانوں جیہڑا نا بروقت ملدا رہے۔ تے ہن جناب سانوں دیو اجازت تے رب راکھا۔